مبینہ آڈیو لیکس دی تحقیقات، جیوڈیشل کمیشن نے کارروائی روک دتی۔ جیوڈیشل کمیشن دے سربراہ جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی چ اج تن رکنی کمیشن دا اجلاس ہویا۔ اسلام آباد ہائی کورٹ تے بلوچستان ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق تے نعیم افغان کمیشن دا حصہ سی۔ اٹارنی جنرل منصور عثمان کمیشن دے سامنے پیش ہوئے تے ایہناں نے گزشتہ روز دا عدالتی حکم پڑھ کے سنایا۔ جسٹس قاضی فائز عیسیٰ نے ریمارکس دتے کہ سپریم کورٹ دے قواعد دے مطابق فریقاں نوں سن کے فیصلہ کیتا جاندا اے۔ کمیشن دے حکم نامے دی کاپی فراہم کیتی جائے۔ سپریم کورٹ نے انکوائری کمیشن دے حوالے کوئی حکم جاری کیتا اے؟ تھوڑا بہت آئین میں وی جاندا واں۔ کمیشن معاملے چ فریق سی، ایہنوں نوٹس کیوں نہیں گیا؟ جسٹس قاضی فائز عیسیٰ نے اٹارنی جنرل توں سوال کیتا کہ تسی کیوں کل کمرہ عدالت وچ سی، تہانوں وی نوٹس کیتا گیا سی یا ویسے ہی بیٹھے سی؟ اٹارنی جنرل نے دسیا اے کہ مینوں زبانی دسیا گیا سی کہ تسی عدالت وچ پیش ہووو۔ سماعت دے بعد مینوں نوٹس جاری کیتا گیا۔ جسٹس قاضی فائز عیسیٰ دا کہنا سی کہ اک جج دے خلاف الزام تے سدھا ریفرنس جائے تے اوہ پوری زندگی بھگتدا اے۔ قانون اچ کتھے نہیں لکھیا کہ کمیشن بنان توں پہلے حکومت چیف جسٹس توں مشورہ کرے۔ گزشتہ روز سپریم کورٹ آف پاکستان نے audio leaks inquiry commission the notification معطل کر دتا۔ تحریری حکم نامے دے مطابق سپریم کورٹ نے آڈیو لیکس کمیشن دے تحریری حکم تے کارروائی تے وی حکم امتناع جاری کر دتا تے آڈیو لیکس انکوائری کمیشن دے قیام دا 19 مئی دا حکومتی نوٹیفکیشن معطل کر دتا گیا۔ سپریم کورٹ دے حکم نامے اچ کہیا گیا اے کہ کمیشن اچ ججز دی نامزدگی توں متعلق چیف جسٹس دی مشاورت لازمی عمل اے۔ وفاقی وزیر داخلہ رانا ثناء اللہ نے کہیا اے کہ آڈیو لیکس چیف جسٹس دی ذات دے حوالے توں نیں تے ایہناں کول کیویں مشورہ کیتا جا سکدا اے۔ ایہناں نے کہیا اے کہ قانون اچ کتھے وی نہیں لکھیا کہ کمیشن بنان توں پہلے حکومت چیف جسٹس توں مشورہ کرے۔ شیخ رشید سمیت پی ٹی I دے نو رہنماواں دی ڈپلومیٹک پاسپورٹ منسوخ۔ تحریک انصاف دے جن رہنماواں دے ڈپلومیٹک پاسپورٹ منسوخ کیتے گئے نیں، ایہناں سابق وزیر خارجہ شاہ محمود قریشی، اسد عمر، پرویز خٹک، اعظم سواتی تے علی امین گنڈا پور شامل نیں۔ ایہناں دے علاوہ فرخ حبیب، عون عباس بپی، زرتاج گل تے علی محمد خان دے ڈپلومیٹک پاسپورٹ وی منسوخ کیتے گئے۔ عوامی مسلم لیگ دے سربراہ تے سابق وزیر داخلہ شیخ رشید دا ڈپلومیٹک پاسپورٹ وی منسوخ کر دتا گیا۔ پی ٹی I رہنما علی زیدی دا پارٹی تے سیاست چھوڑن دا اعلان۔ اک ویڈیو بیان وچ علی زیدی نے 9 مئی دے واقعات دی مذمت کردے ہوئے کہیا اے کہ کافی سوچ وچار توں بعد سیاست چھوڑن دا فیصلہ کیتا اے۔ پی ٹی I دے تمام عہدیاں توں استعفیٰ دے رہیا ہاں۔ ایہناں نے کہیا اے کہ اسی پاکستان دی خدمت لئی ہاں تے پاکستان لئی سیاست وچ آئے سی۔ 9 مئی دے واقعات دی مذمت کیتی سی تے دوبارہ کردا واں۔ افواج پاکستان ساڈا فخر اے۔ ایہناں دی وجہ توں اسی سکون وچ سوندے ہاں، کیونکہ اوہ ساڈی سرحداں دی حفاظت کردے نیں۔ جو ہویا غلط ہویا۔ ایہدے جو وی ملوث سی، ایہنوں کیفر کردار تک پہنچانا بہت ضروری اے۔ گھر دا سرچ وارنٹ کالعدم کران لئی عمران خان نے عدالت توں رجوع کر لیا۔ عمران خان نے درخواست وچ کمشنر لاہور تے ڈی سی لاہور سمیت دیگر نوں فریق بنایا۔ درخواست وچ کہیا گیا اے کہ انسداد دہشت گردی عدالت توں 18 مئی نوں پولیس نے سرچ وارنٹ حاصل کیتے۔ پولیس سمیت دیگر نے سرچ وارنٹ بدنیتی دی بنیاد تے حاصل کیتے۔ درخواست وچ استدعا کیتی گئی اے کہ عدالت 18 مئی نوں جاری سرچ وارنٹ کالعدم قرار دیوے۔ عدالت نے نوٹسز جاری کردے ہوئے فریقین توں جواب طلب کر لیا۔